وہ ہے امر بالمعروف نہی عن المنکر۔ اللہ رب العزت نے کائنات کے اندر بے شمار مخلوقاں پیدا فرمایا، سب مخلوقاں دے وچوں مالک کریم نے انسان اشرف بنایا، اور اس انسان کریم پروردگار نے روح عطا فرمایا۔ اس انسان کے وجود کے اندر ایک طاقت رکھی، بڑے بڑے جانور جڑے انسان دے جسم تو قد تو بہت بڑے اور ہیوی نے، جسم بھی زیادہ نے قد بھی نے، لیکن مالک کریم نے انسان نے روح عطا فرمایا کہ ایک چھوٹا جا بچہ ہوئے تو بڑے بڑے اٹھ دے، ناک وچ نکیل ہوئے تو نکیل تو پکڑ کے تے پھردا ہے، کوئی پریشانی نہیں بنتی۔ انسان اللہ رب العزت نے اے شعور اور طاقت بخشی کہ کئی ٹن وزن رکھنے والا جہاز ہتھاں دے اشارے سے بہت دور بلندی تک لے جاتا ہے، اور جدو دل کرتا ہے زمین تے لے آتا ہے۔ رب العالمین نے اے انسان طاقت عطا فرمائی، بے شمار ایسی اشیاء چیزاں دنیا دے اندر موجود نے جڑیاں ویکھن دے اندر وجود بڑا حاوی ہے، طاقت بہت زیادہ، لیکن انسان دے سامنے بے بس ہے۔ اللہ رب العزت نے عام انسان انی طاقت عطا فرمائی ہے تے جیڑا محبوب علیہ السلام دا امتی ہوئے، جیڑا حضور دا غلام ہوئے، اسلام دے نال تعلق ہوئے، تو رب کریم فرماندا ہے کنتم خیر امت اخرجت للناس تأمرون۔ اللہ فرماندا ہے اساں تانوں بہترین امت بنایا ہے، بہترین، اور جیڑا محبوب علیہ السلام دا غلام بن جائے، اسلام دے پہلو دے اندر آ جائے، اسلام دے دامن پختگی دے نال پکڑ لے، آقا علیہ السلام دی غلامی دے اندر آ جائے، تو پھر کریم پروردگار نے اس امت دے واسطے اے کرم نوازی فرمائی ہے، اے مقام عطا فرمایا کہ اے انسان تو خالی نیکی دا ارادہ فرما، اساں تے مکمل نیکی دا ثواب عطا فرما۔ صرف اور صرف ارادہ، عمل بعد چے بندہ ارادہ کرتا ہے میں کل کسی غریب نے کھانا کھلا دیواں دا، یہ ارادہ بنیا ہے، کھانا یہ نہیں کھلایا، اور ایسا بھی ممکن ہے کہ کوئی ایسی مشکل بنے، ایسی مصیبت بنے، کسی وجہ نال انسان کل ارادہ جڑا کیتا ان کی وجہ نال کسی نے کھانا نہ کھوا سکے، لیکن جیڑا ارادہ کیتا نا او دی برکت رب نے اے رکھی ہے کہ او نیکی او دے نامہ اعمال دے اندر درج ہو جاندی ہے۔ اس تو اگے ایک مسلمان دے واسطے کریم پروردگار نے محبوب دے امتی دے واسطے پیکج رکھیا کہ اے انسان رستے تے چل رہے ہیں، چلدیاں ایک کنڈا آیا ایسا تکلیف دے جیڑا کوئی مسلمان انسان گزرے گا اس نو تکلیف دے گا، اللہ دی مخلوق دے خیر خائی کردیاں ہویاں دل دے اندر صفائی ہے، محبوب دے امتی دی خیر خائی کردیاں ہویاں رستے تو پتھر ہٹا کنڈا ہٹا دے، اللہ دے جنتا عطا فرما دے گا۔ اے رب کریم نے اپنے محبوب علیہ السلام دی امت دے واسطے پیکج رکھیا، اے رب دی ذات نے فضل فرمایا آقا علیہ السلام دی امت دے کی فرمایا کنتم خیر امت اخرجت للناس۔ اللہ رب العزت نے خیر والی امت اس امت نے بنایا، تو امام الانبیاء دے غلاموں جدوں یہ خیر دے اندر داخل ہو گیا، ایمان دے ملیا تا خیر ملی نا، آقا علیہ السلام دی غلامی ملی تا خیر ملی، جدوں حضور دا کلمہ پڑھ لیا، رب دی وحدانیت دا اقرار کر لیا، حضور دی رسالت دا اقرار کر لیا، تو پھر خیر دے اندر داخل ہو گیا۔ اللہ رب العزت نے امت مسلمان محبوب علیہ السلام دے صدقے اے مقام عطا فرمایا، بچہ ماں دے گود دے اندر ہوندا ہے، اللہ فرماندا ہے اے خیر والی امت ہے، اے خیر والی امت ہے، اے حضور دے امت دے واسطے پیکج ہے۔ تو امام الانبیاء دے غلاموں جدوں خیر دے اندر خیر مل گئی تو
پھر اللہ دی ذات نے فرمایا اگر تسی اس منصب تے بحال رہنا چاہتے ہو، اس منصب نو برقرار رکھنا چاہتے ہو کہ رب دی ذات نے تانوں خیر والی امت بنایا ہے، پھر تواڈے واسطے تین چیزاں نے جنہاں تے تساں عمل کرنا ہے، جنہاں تے تساں پہرا دینا ہے۔ پروردگار حکم فرمایا اے خیر والی چیز ہے، مثال دے طور تے اگر کسی انسان دے کول تھوڑا جہا بالکل تھوڑا جہا سونا ہوئے، اس نے بھی محفوظ جگہ دے سنبھال کے رکھے دا بندیاں دے سامنے نہیں رکھن لگا۔ اگر مال و دولت ہوئے تو پھر اس نے بینک دے اندر جمع کرا دے، اس کی حفاظت کرے گا۔ تو امام الانبیاء دے غلاموں، رب کعبہ دی قسم، ساری کائنات دے خزانے، ساری کائنات دی دولتاں، ساری کائنات دی چدراٹاں، ساری کائنات دے بڑے بڑے محلات، کوئی کائنات دے اندر ایسا خزانہ نہیں جڑا خزانہ ایمان تو قیمتی ہو۔ کسے خزانے دے اندر بھی یہ طاقت نہیں جڑا ایمان دے خزانے تو قیمتی ہوئے۔ کریم پروردگار نے اس خزانے دی حفاظت دے واسطے محبوب دا امتی بنیا، خزانہ ایمان ملیا، اس کی حفاظت دے واسطے فرمایا اجرت میں خزانہ عطا فرمایا ہے، اس نو تو برقرار رکھنا چاہنا ہے، اس خیر والے منصب تے قائم رہنا چاہنا ہے، تو عمل کی کرنا ہے۔ کریم پروردگار حکم فرمایا تعمرون بالمعروف، تو نیکی دی دعوت دینی ہے، تو نیکی دی دعوت دینی ہے۔ کریم محبوب علیہ السلام نے فرمایا غلاموں رب کریم نے من او چیزاں عطا فرمائیاں جڑیاں پچھلیاں امتاں نہیں ملیاں، جڑیاں کسی نبی نے نہیں ملیاں۔ آقا کی فرمایا رب دی ذات نے من روب دی دولت و مالا مال فرمایا، اللہ دی ذات نے من روب دی دولت و مالا مال فرمایا۔ اللہ دی ذات نے اس زمین میرے واسطے پاک کر دیتا ہے، اور پچھلیاں قوماں نے حکم نہیں سی کہ لوگاں تبلیغ کرن، اللہ دی ذات نے محبوب دے صدقے محبوب دی امت نے مقام عطا فرمایا ہے کہ میں خزانہ ایمان عطا فرمایا، خیر والا منصب عطا فرمایا، اس نو تساں برقرار رکھنا چاہندے ہو تے عمل کی کرنا ہے۔ تعمرون بالمعروف، فرمایا تساں نیکی دی دعوت دینی ہے، اور فرمایا تساں برائی تو روکنا ہے۔ پہلا حکم تساں نیکی دی دعوت دینی ہے، دوسرا حکم فرمایا تساں برائی تو روکنا ہے، تیسرا فرمایا وَتُؤْمِنُ بِاللَّهِ کہ تسی اللہ دے ایمان رکھ دے ہو، تسی اللہ دے ایمان رکھ دے ہو، اللہ دے ایمان رکھ دے ہو۔ تو امام الانبیاء دے غلاموں، جس قوم دے اندر لوگ نیکی دی دعوت دینا چھوڑ دیں، برائی تو روکنا چھوڑ دیں، تاریخ پڑھ کے دیکھ لو وہ قوماں برباد ہوئی ہیں، وہ قوماں تباہ ہوئی ہیں۔ اس دنیا دے اندر اس وقت جڑے حالات واقعات چل رہے ہیں، جڑے معاملات چل رہے ہیں، وجہ کی ہے اساں نیکی دی دعوت دینا چھوڑ دیتا ہے اور برائی تو روکنا چھوڑ دیتا ہے۔ اور پھر برائی تو روکن دے تین درجے، برائی تو روکن دے تین درجے۔ کریم علیہ السلام نے فرمایا اگر تسی برائی ویکھو، تسی اگر برائی ویکھو اس نو اپنے آپ دے نال روکو۔ اگر تسی یہ طاقت نہیں رکھ دے کہ برائی کرن والا تواڈے تو ڈڈ ہے، تسی آستے نال نہیں روک سکتے، اگر روکو کہ فتنہ پھیل جائے گا، وہ تانوں تکلیف دے دا، تواڈے تے ہے بھی ہے، وہ طاقت وارے تانوں نقصان دے دا، پھر شریعت دا حکم ہے دوسرا درجہ ہے کہ تسی زبان دے نال برائی نہ روکو۔ اگر تسی برائی زبان دے نال بھی نہیں روک سکتے تے ایمان دا نچلا تے کمزور درجہ ہے، کم از کم اپنے دل دے اندر انہوں برا آ کے تے دور ہو جاؤ، دل دے اندر برا آکھو اور دور ہو جاؤ۔ افسوسناک بات ہے جیڑے ایسی کوئی لوگ ایسی چیزاں ہیں معاشرے دے اندر، ایک بندہ طاقت رکھتا ہے اپنے ہاتھ نال برائی نو روک سکتا ہے، وہ بھی خاموش ہے۔ ایک انسان ہے اپنی زبان دے نال اس نو برا کہہ سکتا ہے، غلط کہہ سکتا ہے، وہ بھی خاموش ہے۔ اتھوں تکڑ حالات خراب ہو چکے نے، اسی بری چیز نے دل دے اندر بھی برا بھی آ سکتے ہیں۔
یہ ایمان دا نچلا درجہ ہے کہ دل دے اندر ضرور برا آکھو، لیکن افسوسناک بات ہے معاملات اتو تک پہنچ چکے ہیں کہ اسی دل دے اندر بھی برائی نہ برا نہیں آکھ رہے. یہ حالات موجود ہیں دنیا دے اندر، اور میں اگر اس کی نشاندہی کرنا چاہاں تو واضح چیزاں ہزاراں نے کہ اپنی اولاد ہے. اللہ دی ذات نے فرمایا قو انفسکم واہلیکم نارا، فرمایا بچو آگ تو آپ بھی اور اپنی آل میں بچاؤ، اپنے گھر والے نے بچاؤ. اگر باپ نمازی پہلا تو سن توفیق نہیں اسی ماں باپ ہی نمازی نہیں ہوندے. اگر رب دی ذات توفیق دے باپ نمازی ہوئے، پتر جے نماز نہیں پڑھے تو پھر باپ ہو کے ہاتھ نال بھی روک سکتا ہے یا نہیں؟ روک سکتا ہے نا، لیکن روک نہیں رہا. پھر زبان نال کہہ سکتا کہ نہیں، زبان نال بھی کہہ نہیں رہا. یہ اگر ہاتھ نال نہیں روک رہا، زبان نال نہیں کہہ رہا، تو پھر دل وچ بھی تو برا محسوس نہیں کرتا. جے برا محسوس کرتا ہوندا تو پھر انہاں تے ساری محنت کردا تے رب دے دروازے تے لے کے آوندا، بلاندا کیوں رب دی ذات دے دیہاڑے قیامت تے پوچھنا بھی ہے. تو امام الانبیاء دے غلاموں، جس قوم نے بھی نیکی دی دعوت دینا چھوڑی اور برائی تو روکنا چھوڑ دیتا، وہ قوماں برباد ہو گئیاں. سارا معاشرہ، ساری دنیا دے اندر جڑے واقعات معاملات چل رہے نا، ان دی وجہ یہ وے کہ اسی اپنی زبان دے نال بھی برائی نو برا نہیں آکھ رہے. ایک کمزوری ہے. اور ساڈا ایمان کس مقام تے، اپنی گربان دے اندر جاتی پائیے، پتہ کریے کہ کس مقام تے ساڈا ایمان کھڑا ہے. ساڈے سینے دے اندر حضور دی کنی کی محبت ہے. رب دی ذات فرما رہی ہے، اللہ فرمایا اگر تسی اس خیر والے منصب تے قائم رہنا چاہندے ہو جیڑا تہن میں عطا فرمایا ہے کہ تسی محبوب دی امت ہو اور خیر والی امت ہو اور بہترین امت ہو، اس منصب تے اگر قائم رہنا چاہندے ہو تو پھر تساں کی کرنا ہے؟ نیکی دی دعوت دینی ہے. اور نیکین کمزور بھی نہیں جاننا، نیکی کمزور نہیں جاننا. نیکی چھوٹی بھی ہوئے، دن قیامت جو دی قدر ہوگی جی پتہ لگے گا کہ یہ نیکی کنی کو عظمت والی ہے. دنیا دے اندر سان وقتی طور تے ذات طور تے نہ بھی محسوس ہوئے، لیکن دن قیامت دے ایک ایک نیکی